دیاں اکھاں وچ اتھرو جاری ہو گئے۔ علی اکبر آندے نے بابا گھبرائی نہ، لکھاں علی اکبر آن میں تیرے دوار چھڑاں، تو میرا باپ لگنا میں، تو میرا ابو لگنا میں۔ حضرات جملے سماعت کر جایا رہے۔ جناب علی اکبر شہزادے نے پوچھیا بابا کیوں روئے ہو؟ فرمایا پترا منو دادا ابراہیم یاد آ گیا ہے جی میں دادا ابراہیم نے اسماعیل دے کنڈ تے گوڈا رکھ کے چھری چلائیا ہے۔ علی اکبر آئیو تھے چھری نہیں چلی۔ حضرات توجہ فرما جایا جے، وے شہزادیا اوتھے چھری نہیں چلی۔ اللہ دی قسم جملے توجہ نہ سماعت کر جایا رے۔ وے شہزادیا ایتھے کھنجر چل گئے نے، ایتھے نیزے چل گئے نے۔ اللہ دی قسم جملے رولان دے میرے امام نے آکھے آئے وے جنہیں علی اکبر دی زیارت کرنی ہے آ جاؤ۔ پتر دیاں اکھاں بند پیاں ہوندیاں جے، علی اکبر دیاں اکھاں بند پیاں ہوندیاں نے۔ آخری سلام بابے نو آکھے آئے، فرمایا بابا لے سلام ہوئے۔ ایتھے ہی حسین دی گود وچ علی اکبر دی اکھ بند ہو گئی آؤ۔ انا للہ و انا الیہ راجعون۔ آج حسین دا 18 سالہ جوان شہید ہویا ہے۔ آج حسین پاک دا او شہزادہ شہید ہویا کربلا دی سرزمین سننا لیا تے باپ نے پھر بھی صبر کی تھا، یا اللہ تو راضی ہیں؟ اللہ فرمایا میں راضی ہوں۔ پچھلے جمعۃ المبارک دے اندر میں آپ حضرات دے سامنے حضرت امام علی مقام حضرت امام حسین علیہ السلام، امام نا لو تسی بھی ایک بار، امام حسین ابن علی جناب سیدہ فاطمہ الزہرا دا لخت جگر چھوٹا شہزادہ۔ بابا جی حج دے اندر، حج دے مہینے اندر آپ احرام کھول کے تے کربلا دی طرف روانہ ہو گئے۔ آپ دے جان نثار بھی نال سن، آپ دی بیٹی بھی نال سی، آپ دیاں بیویاں بھی نال سن، آپ دے شہزادے بھی نال سن، بچے بھی ساتھ سن۔ ایک کربلا دا قافلہ بابا جی سفر کردہ کردہ مکے تو سفر کردہ کردہ رستے وچ ایک مقام آیا۔ ادھروں ابن زیاد نو خبر مل گئی کہ حسین پاک مکیوں نکل آئے نے تے حسین پاک کوفہ دی طرف روانہ ہو گئے نے، کوفہ دی طرف آ رہے نے۔ امام علی مقام جڑا گورنر بنایا یزید نے نواں، ابن زیاد بڑا ظالم بندہ سی، بڑا جابر بندہ سی، دنیا دا لالچی بندہ سی، پیسے دا لالچی سی۔ انہوں پتہ لگا وہی حسین ابن علی دا قافلہ جڑا ہے وہ کوفہ دی طرف روانہ ہو گیا۔ انہیں حضرت ہور نو بلایا۔ اس ویلے ہور یزید دی فوج دا سپاہ سالار سی، ہور یزید دی فوج دا سپاہ سالار سی۔ گل تاریخاً توجہ نال سماعت کرو گے تو پھر پتہ لگے گا گل شروع کتھوں ہوئی اور گل دا اینڈ کتھے ہویا۔ تے جے اینجی ادھر ادھر ویندے رہاں گے تو پھر پتہ نہیں لگنا بھی گل کتھوں شروع ہوئی تے گل دا مقصد کی ہے۔ حضرات جملے سماعت فرمائے رہے۔ ابن زیاد نے ہور نو بلایا، ہور نو بلا کے کہنے لگا کہ ہور منو پتہ چل رہا ہے کہ حسین ابن علی دا قافلہ کوفے دی طرف آ رہا ہے تو چند 100 فوجی لے کے تے حسین ابن علی دا رستہ ڈک، انہوں رستے وچ روک، کوفے تک نہ آوے۔ ایک منزل آئی، ایک مقام آیا، میرے امام اتھے ٹھہرے۔ اس مقام دے اتے جناب ہور دی ملاقات ہو گئی امام حسین ابن علی نال۔ امام نے جناب ہور نو پوچھیا وی تو کدھر؟ نال فوجی لے نے کدھر آ رہے ہیں؟ انہیں کہا جی ابن زیاد دی طرفوں منو آرڈر ہے کہ میں تو انہوں روکاں، رستے وچ روکیا جائے تو انہوں پیش قدمی توڑی نہ کیتی جائے، تسی کوفے تک نہ جاؤ تو انہوں میں رستے وچ روکاں۔ آپ نے فرمایا ٹھیک ہے۔ اس مقام دے اتے جناب ہور دے قافلے کو پانی مک گیا، رستے وچ پانی کوئی نہیں سی، سواریاں بھی پیاسیاں سن تے سپاہی بھی تے جناب ہور بھی پیاسے سن، پانی کوئی نہیں سی، پانی ختم ہو گیا۔
ایک پاسے جناب امام حسین علیہ السلام دے خیمے لگے نے تے ایک پاسے ہور دا ڈیرا لگا ہے۔ سارے سپاہیاں نے آکھیا بھئی تو جرنیل ہیں، امیر ہیں ساڈا، تے پانی مک گیا، پانی دا بندوبست کرو۔ تے آپ نے فرمایا فکر نہ کرو، پانی مل جاندہ ہے۔ تے ایک سپاہی آکے آکھن لگا بھی پانی کتھوں ملے گا؟ آپ نے فرمایا او سامنے زہرہ دا پتر جا کے ترلا مارنے ہو سکدا من جاوے۔ اے ان پانی دی گل ہو رہی، جملے سماعت فرمایا جی۔ کڈا لجپال حسین ہے، کڈا لجپال حسین ہے، میرا امام کڈا لجپال ہے۔ ایک فوجی آکھن لگا بھئی انہوں دا تسی رستہ پہ ڈک دے ہو، انہوں دا تسی راہ پہ ڈک دے ہو، نالے انہوں کل پانی مانگ دے پہ ہو، تسی انہوں دے دشمن ہو، انہوں اپنا دشمن سمجھ دے ہو، تو دشمنوں نو پانی تو نہیں دین دے۔ جناب ہور نے سپاہی نو بھیجا بھی جا امام علی مقام نو جا کے کہہ بھی ساڑھے قافلے کو پانی مک گیا ہے، مہربانی کرو تے پانی دے دیو۔ وہ جدو سپاہی آیا میرے امام کو آ کے آکھن لگا بھئی مینوں ہور نے بھیجیا ہے، وہ کہہ رہا ساڑھے قافلے کو پانی ختم ہو گیا ہے، پیاسے ہیں، جانور بھی پیاسے نے، تواڈے کول پانی موجود ہے، اگر مہربانی کرو تے پانی دے دیو۔ آپ نے حضرت عباس نو بلایا، بلا کے فرمایا عباس مشکیزیاں دے منہ کھول دیو۔ آئے ہائے ہائے ہائے، جملے سماعت فرمایا جے، عباس مشکیزیاں دے منہ کھول دیو، برتن لے کے آؤ۔ وہ ہن جڑے جننے بھی سپاہی سن برتن لے کے آئے، انہاں رج کے پانی پیتا، رج کے سیر ہو کے سارے نے پانی پیتا۔ جناب ہور بھی پانی پی لیا۔ ہن نماز دا ویلا سی، حضرت امام علی مقام نے حضرت علی اکبر نو فرمایا پتر اذان پڑھ۔ جناب علی اکبر نے اذان پڑھی، جماعت دا ویلا ہویا۔ ہن ادھر یزیدی سن، ادھر حسینی سن، ادھر یزیدی سن، ادھر حسینی سن۔ جدو جماعت دا ویلا آیا نا تے جڑے ہور دے نال سینئر سن نا بندے، انہاں آکھیا بھی ہور اذان ہوئی ادھر، ہن تو دس وے تو اپنی جماعت کرانی ہے کہ یا حسین پیچھے پڑھنی ہے؟ سمجھ آ رہی ہے گل دی؟ مہربانی کریو توجہ نال، عشق نال پریت دے وچ ڈوب کے سنیا جائے۔ بھئی جماعت دا ویلا ہے تے انہاں نو تے اسی چنگا نہیں سمجھدے، تے جماعت حسین پاک کران لگے نے مسلے تے کھلو کے۔ ہن تو دس جویں تو آرڈر کرنا ہے اساں تے اونج ہی کرنا ہے۔ تو دس کہ جیڑا جمعے دی جماعت ہوندی ہے، دوسری جماعت ہوندی ہے، اج تے جماعت ہو رہی ہے تو حسین پاک اگے نے، حسین پاک دے پیچھے ادا کرنی ہے کہ یا تو اگے کھلو کے تیرے پیچھے اساں ادا کرنی ہے؟ جناب ہور دے ذہن وچ خیال آیا، اوے ہور اج موقع ملے ہی تے جنوں مصطفیٰ کندیاں تے چوک کے مدینے دی سیر کراندے سن، اج او دے پیچھے ہی نماز ادا فرما لے۔ آئے ہائے ہائے، اج اسے حسین پیچھے کھڑا ہو جا۔ جناب ہور نے فرمایا بھی تانوں اجازت ہے، تسی وکھری پڑھنا چاہندے ہو تے پڑھ لو، تواڈے تے کوئی سختی کوئی نہیں۔ میں تے اے پیا جاندا جے میں تے حسین پیچھے پڑھاں گا، میں تے امام پیچھے جڑا ہے ہی امام ہے، جڑا مسلے دا وارث ہے، انہوں چھڑ کے نماز اسی وکری پڑھیے، یہ تے ہو ہی نہیں سکدا۔ جناب ہور امام دے پیچھے آپ کھڑے ہو گئے، آپ نے پیچھے آ کے نماز ادا کی تھی۔ آپ نے جدو سلام پھیریا تے ویکھیا تے ہور پیچھے بیٹھا سی۔ آپ نے فرمایا ہور تو اپنی کیوں نہیں پڑھی، ساڑھے پیچھے کیوں آ کے نماز پڑھی آ؟ عرض کی تھی لجپالا ابن زیاد جو مرضی آکھے، میرے دلوں گواہی آئی ہے تسی سچے ہو، تسی مسلے دے وارث ہو۔ اور علماء فرماندے نے جڑی نماز ایک نماز ہور نے امام دے پیچھے پڑھی سی نا، او کربلا وچ او دے کام آ گئی سی۔ ہاں توجہ فرمایا جے، او ایک نماز جڑی میرے امام دے پیچھے جناب ہور نے سجدہ ادا کیتا، او کربلا دی زمین تے قتل ہون تو پہلا جناب ہور دے اوہی امام دی اقتدا پیچھے نماز پڑھی کام آ گئی۔ حضرات جملے سماعت فرمایا جے، قافلہ چلدا چلدا میرے امام دا قافلہ چلدا چلدا آ رہا۔ ایک رستہ ایک مقام آیا کہ اتھے دو رستے نکل دے سن، ایک رستہ کوفے دی طرف جاندہ سی اور ایک رستہ کربلا دی طرف جاندہ سی۔ ویکھیا نا دو رستے بنے ہوندے نے، ایک رستہ فلاں پنڈ نو ایک شہر نو جاندہ ہے۔ وہ دو رستے سن، ایک رستہ جڑا وہ کوفہ شہر دی طرف روانہ سی، ایک رستہ وہ کربلا دی زمین دی طرف۔ میرے امام کوفے دے رستے تے پے تے ہور نے پھر آ کے ڈکیا، انہاں کہا جی مینوں آرڈر ہے، ابن زیاد دا خط آیا کہ انہاں رستہ تبدیل کیتا جائے، انہاں نو شہر دی طرف نہ آندا جائے، امام نو کتلے بیابان وچ صحرا وچ ڈیرے لوائے جان۔ بابا جی رستہ روکیا، میرے امام چل دے ایک سرزمین تے آئے،
حسین ابن علی نے اتھے بہ کے زمین نو چکیا چک کے سنگیا تے کسے نو پوچھیا کہ اس جگہ دا نا کی ہے؟ انہاں کہا جی اس جگہ دا نا کربو بلائے، کربو بلائے اس جگہ دا نا، انہوں کربلا دی سرزمین کیا جاندہ ہے۔ یہ مشکلات تے مصیبتاں والی سرزمین ہے۔ آپ نے فرمایا عباس جی آقا حسین، فرمایا سارے قافلے دے خیمے اتھے لواؤ۔ آقا حسین اتھے نہ کوئی آبادی ہے، آقا حسین نہ کوئی درخت ہے، نہ کوئی سایہ ہے، نہ کوئی ہجوم ہے، اتھے بیابان وچ خیمے لوا رہے ہو۔ فرمایا میرے بابا علی نے آکھیا سی جنگ تو بعد بابا علی آ رہے سن، رستے وچ کربلا آیا تے جناب علی اتھے بہ کے رون لگ پے۔ مال کے اشتر نے پوچھیا حضور روئے کیوں ہو؟ فرمایا ایتھے ہی میرا پتر حسین ذبح ہوئے گا۔ ایک کربلا دی زمین ہے، اے نہیں کہ ایویں واقعہ ہو گیا جی اچانک واقعہ ہو گیا، اے دے پیچھے تاریخ ہے، اے دے پیچھے سارا کارنامہ ہے۔ فرمایا میرے بابا علی نے اے دی نشاندہی کیتی سی ایتھے ہی اسا رہنا ہے۔ خیمے لگ گئے۔ 2 محرم، کنی محرم؟ مہربانی جملے سنے، 2 محرم نو میرے امام دے خیمے کربلا دی سرزمین تے لگ گئے 2 محرم نو۔ جناب ہوری خیمے لوان والا تے ہوری رستہ ڈگن والا ابن زیاد دے حکم دے نال۔ وقت گزرتا جا رہے ہیں، ویلا گزرتا جا رہے ہیں، آ گئی 7 محرم۔ کنی محرم؟ حضرات جملے سماعت فرما جے 7 محرم آ گئی۔ عمر ابن سعد کہنے لگا کہ پانی دریا جڑا ہے نہر فرات ہے، اے دے اتے پیرے لا دیو، آج تو بعد کوئی بھی حسین دا جانسار اس نہر تو پانی نہیں بھر سکے گا، پانی نہیں لے سکے گا۔ 7 محرم نو امام علی مقام تے پانی بند ہویا۔ حضرات جملے سماعت فرمایا جے 7 محرم گزر گئی، 8 آ گئی، 8 گزر گئی، 9 آ گئی۔ بابا جدو 9 محرم دی رات آئی نا، رات 9ویں تے 10ویں دی رات ہے، صبح 10ویں محرم دا سورج طلوع ہونا ہے، 9ویں تے 10ویں محرم دی رات ہے۔ حضرات جملے سماعت فرمایا جائے 9ویں تے 10ویں دی رات جدو آئی، میرے امام قرآن پہ پڑھ دے سن خیمے دے اندر، قرآن پڑھ دیا اچانک میرے امام نے فرمایا علی اکبر جی بابا حسین، فرمایا جنہیں بھی جانسار نے نا ساریاں نو بلا کے لے کے آؤ، آکھو میرا بابا کوئی تھوڑنا ضروری بات کرنا چاہ رہا ہے، ضروری گل کرنا چاہ رہا ہے۔ مسلمان بھائیو سارے جانسار آگے میرے امام دے خیمے دے اندر تشریف فرمانے۔ میرے امام نے فرمایا لوگو یزید دی دشمنی ہے حسین نال، یزید دا وار ہے حسین نال، یزید دی دشمنی ہے علی دے بچے نال، تو آڈے نال یزید دی کوئی دشمنی نہیں، ابن زیاد دی کوئی دشمنی نہیں۔ کل نو اے نہ آکھیو کہ حسین پاک نے سانو دسیا نہیں سی، بن دسیا ہی اسی شہید ہو گئے ہیں، تو میں تو انہوں پہ دستا جے صبح 10 محرم نو سورج طلوع ہونا ہے، خونی سورج طلوع ہونا ہے تے جنگ شروع ہو جانی ہے، پھر نہ کیوں دسیا نہیں، اج ویلا جے رات دا ویلا ہے، جیڑا جیڑا جانا چاہتا ہے اٹھ کے چلا جائے۔ میں رب کعبہ دی عزت دی قسم اٹھا کے آنا، میں علی دا پتر ہاں، میں کسے تے ناراض نہیں ہوں گا، میں کسے تے ناراض شکوہ نہیں کروں گا کہ کیوں چھڑ کے ٹور گئے، جاؤ جیڑا جانا چاہتے ہو چلے جاؤ۔ بابا جملے سماعت فرمایا جے جدو میرے امام نے اعلان کیتا ایک بھی بندہ نہیں اٹھیا، آپ نے فرمایا علی اکبر جی بابا حسین، فرمایا پتر لگدا پیا وی تیرے بابے کو شرماندے پے نے، چاکدے پے نے کہ کیویں حسین دے سامنے اٹھ کے جائیے۔ علی اکبر خیمے دا دیوا بند کرو، لائٹ تے ہے کوئی نہیں سی، دیویاں نال نظام سی۔ حضرت علی اکبر نے آ کے دیوے نو پھوک ماری، دیوا بند کیتا، اندھیرا ہو گیا۔ حسین پاک فرماندے نے ہن تے نیرا ہو گیا ہے، ہن جڑا چاہندا ہے جانا چاہے وہ کوفہ دی طرف چلا جائے، جے مدینے جانا چاہتے ہو مدینے چلے جاؤ، جے مکے جانا چاہتے ہو مکے چلے جاؤ، جے شام جانا چاہتے ہو شام چلے جاؤ۔ حسین ابن علی ہے، ساڑھے نانے دے دین تے حملہ ہویا، اے بازی بھی حسین دا سر دوے گا، اے بازی بھی حسین ابن علی ادا کرنگے۔ بابا جملے سماعت فرمائے رہے، میں کتابہ اندر پڑھیا کہ جدو میرے امام نے اعلان کیتا نا بابا جی ایک بندہ بھی نہیں اٹھیا، اندھیرے وچ بھی نہیں اٹھیا۔ میرے امام نے فرمایا علی اکبر جی بابا، فرمایا دیوا بالو۔ حضرات جملے سماعت فرمایا جائے جدو جناب علی اکبر نے دیوا بالیا تے سارے جانسار انج امام دے سامنے ہاتھ بن کے بیٹھے ہوئے نے۔ 80 سال دا بابا اٹھیا، میرے امام دے قدماں نو ہاتھ لا کے عرض کیتی امام
किथे मैनू वडेरा समझ के तो नहीं पे आंदे कि जाओ जिन्हें जाना जाना चले जाओ, कि मेरे को जंग नहीं होनी, मेरे को घोड़े ते बैन नहीं होना, मेरे को तलवार नहीं चली जानी। मेरे इमाम ने बाबे नू सीने लाया, फरमाया की आना है बाबा, जुमले समात फरमाया जे। ते बाबा जेड़ा ना वो हुसैन इबन अली दे कदमां च डिग पिया, रो के आखन लग्या ओ कायनात दा हुसैन इबन अली, मेरी औलाद भी तेरे तो कुर्बान हो जावे, मेरे बच्चे भी तेरे तो कुर्बान हो जान, तेरा खून बाद विच करबला दी जमीन ते डिगेगा, इस बाबे दा खून पहला जमीन ते डिगेगा। ते बाबा जी जुमले समात कर जाया ने 80 साल दा बाबा है, उन्हें मेरे इमाम दे सामने हाथ बन लेने, रो के आंदा करबला दे शाह सवार हुसैन, वे मेरे इमाम हुसैन, तू ज़हरा दा बच्चा है, तू अली दा पुत्र है, तू इमामे हसन दा छोटा वीर इमामे हुसैन। 80 साल दे बाबे ने हाथ जोड़े हुए मेरे इमाम ने सामने रोई जा रहा है, नाले रोई जा रहा है, नाले कदमां नो हाथ लाई जा रहा है, नाले ऊंची ऊंची आंदा होएगा, ये दिल भी हुसैनी है, ये जान भी हुसैनी है, ये दिल भी हुसैनी है, ये जान भी हुसैनी है, ये दिल भी हुसैनी है। एक बारी मेरे नाल सुनियो मिल के आखो, ये दिल भी हुसैनी है, ये जान भी हुसैनी है, ये दिल भी हुसैनी है, ये जान भी हुसैनी है। अलहम्द के अपना तो ईमान भी हुसैनी है, अलहम्द बड़ी मेहरबानी गूंज पै जाए, अज दुनिया वेखे बोंगे अंदर बह के, अज हुसैन दे नौकर आए ने, अज हुसैन दे मनण वाले आए ने, अज हुसैनी जज्बा लैके पूरी दुनिया नु पैगाम दे रहे हैं। अलहम्द के अपना तो ईमान भी हुसैनी है, अलहम्द के अपना तो बड़ी मेहरबानी, अलहम्द के अपना तो ईमान भी हुसैनी है। कोई माने या ना माने अपना तो अकीदा है, कोई माने या ना माने अपना तो अकीदा है। मिंबर भी हुसैनी है, ओए कायनात आलिया, असी यजीदी कोई नहीं, असी यजीदी कोई नहीं, असी यजीदी कोई नहीं। ओए सुल्तानी बात चुक के आंदा है, ओए असी जिंदा भी हुसैनिया, असी मरे भी हुसैनिया, असी जिंदा भी हुसैनिया, असी मोए भी हुसैनिया। साडी लाशां विचों आवाज आएगी, साडी मैयत विचों आवाज आएगी। मिंबर भी हुसैनी है, मिंबर भी हुसैनी है, ये अज़ा भी हुसैनी है। मिंबर भी हुसैनी है, ये जा भी हुसैनी है। एक बारी मेरे नाल मिल के, ये दिल भी हुसैनी है, ये जान भी हुसैनी है, ये दिल भी हुसैनी है, ये जान भी हुसैनी है। अलहम्द अलहम्द
الحمد کہ اپنا تو ایمان بھی حسینی جنوں سارا نہیں آندا حسینی کہہ لے جنوں سارا نہیں آندا حسینی کہہ لے تیری ڈیوٹی لگ جانی ہے تیری حاضری لگ جانی ہے حج میرا امام کربلا دی زمین تو ویکھ رہا ہونا ہے کیڑا کیڑا میرا غلام ہے کیڑا کیڑا محمد دے بچیاں دا نوکر ہے جڑا باوازے بلند کہہ رہے ہیں الحمد کہ اپنا تو ایمان بھی حسینی ہے الحمد کہ اپنا تو ایمان بھی حسینی ہے یہ منبر بھی اوے لوگوں سن لو سلطانی پیاندان یہ منبر بھی حسینی ہے یہ عزا بھی حسینی ہے یہ منبر بھی حسینی ہے ایتھے یزید دا کم کوئی نہیں اس منبر دے یزیدی دا کم کوئی نہیں جڑا یزید نو رضی اللہ آکھے او منبر تے آن دا حقدار کوئی نہیں اے منبر بھی حسین دا اے مصلی بھی حسین دا جی بابا جملے آج سن لے آرے کہ منبر دا وارث حسین اس مصلی دا وارث حسین اذان دا وارث حسین نماز دا وارث حسین شریعت دا وارث حسین قرآن دا وارث حسین محمدی اے مسجد دا وارث بھی حسین پھر میرے نال گونجی پا کے کہہ دیو اج دنیا ویکھیں اج دنیا سمجھے حسینی آیا ہے پمیں کوئی چھوٹا تے پمیں کوئی بڑا ہے اج حسینی بن کے آنکھیں آنے یہ منبر بھی حسینی ہے یہ عزا بھی حسینی ہے بڑی مہربانی یار یہ منبر بھی حسینی ہے یہ عزا بھی حسینی ہے بابا جی جمعہ دا دیاڑا ہے میرا محمد منبر تے جلوہ فرماوے صحابہ سامنے بیٹھے ہوئے نے میرا نبی خطبہ دئی جا رہے آئے میرا مصطفیٰ خطبہ پڑھی جا رہے آوے اچانک زہرہ دے دروازہ کھلا جائے بابا جی دو ننے شہزادے نے آئے ہائے دو ننے شہزادے نے ایک دانا حسن ایک دانا حسین ہے علی دی اولاد ہے علی دے بچین بابا جی میرا نبی منبر دے خطبہ دے رہے آئے جمعہ دا دیاڑا آئے صحابہ سامنے بیٹھے ہوئے نے ابو بکر بھی بیٹھے نے ایتھے عمر بھی بیٹھے نے ایتھے جناب بلال بھی بیٹھے نے تو بھی بچے دوڑ دے آ رہے نے کدی ڈگ دے نے کدی اٹھ دے نے واہ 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 بڑی مہربانی مسلمان بھائیوں جملے ضائع نہ کر جایا رے کدی حسین ڈگدا تے اٹھدا ہے کدی حسن ڈگدا تے اٹھدا ہے یہ دو بھی نانے دوڑی جا رہے ہیں یہ دو بھی نواسے نانا دی طرف جا رہے ہیں دو بھی شہزادے دوڑی جا رہے ہیں بابا جی میرے نبی دی نظر حسین دے چہرے تے پہ گئی میرے محمد دی نظر اپنے نواسیاں دے چہریاں تے پہ گئی میرے نبی نے خطبہ چھڑیا ہے ایتھے کوئی ملا مینوں دسے خطبہ چھڑنا جائز کہ نہ جائز مینوں ایمانداری نہ دسے آجے سیال کو ڈالیوں میں خطبہ دیندا ہوں میرا بچہ آ جائے شریعت آندی ہے خطبہ پڑھی جانا ہے اپنے بچے نو میں جا کے چک نہیں سکدا انہوں لیا کے منبر تے بٹھا نہیں سکدا پھویں کڈا وڈی مرضی ملا ہوے پھویں حافظ ہوے پھویں عالم ہوے خطبہ چھڈ کے منبر چھڈ نہیں سکدا کہ حسین نو سمجھنا ہے جنہ دے پیچھے میرے آقا نے منبر چھڈ چھڈیا
جی بابا جملے سن جایا جے میرے نبی نے ممبر چھڑیا ہے میرے آقا نے خطبہ چھڑیا ہے حضور دوڑ کے گئے میرے نبی نے ایک پاسے حسین نو چکیا ہے میرے نبی نے دوسرے پاسے حسن نو چکیا ہے میرے نبی چک کے ممبر تے لے کے آ گئے میرے نبی نے فرمایا انما اموالکم و اولادکم فتنہ بابا جی جس حسین واسطے محمد نے ممبر چھڑیا ہے پھر اسے حسین نانے دا ممبر بچا لیا پھر اسے حسین نے نانے دا ممبر بچایا ہے عرض کی تھی نانا جے تساں حسین پیچھے جمعے والے دن ممبر چھڑیا ہے جمعے دا خطبہ چھڑیا ہے نانا ایک ویلا آ جانا ہے جدوں یزیدیاں للکار دے آنا ہے جدوں یزیدیاں آوازاں دیندیاں آنا ہے وے سونا نانا تساں سانو ممبر تے بٹھایا ہے ممبر تے بٹھا کے میرے نبی دس گئے نے یہ ممبر بھی حسینی ہے بابا یہ ممبر بھی حسینی ہے یہ عزا بھی حسینی ہے یہ ممبر بھی حسینی ہے یہ عزا بھی حسینی ہے یہ دل بھی حسینی ہے ایک بار یار مل کے آکھو یہ دل بھی حسینی ہے یہ عزا بھی حسینی ہے بابا جی میرے امام نے فرمایا جڑا جانا جاندہ چلا جائے ایک جانسار نہیں اٹھیا ایک جانسار اپنی جگہ تو ہلیا نہیں بابا جی ساری رات میرے امام نے قرآن پڑھیا ہے ساری رات میرا امام مسلح تیرے آ رہے ساری رات میرے امام نے نفل ادا کی دینے جدوں فجر دیاں اذاناں دا ویلا ہویا رہے میرے امام نے فرمایا علی اکبر عالم جی بابا یا ڈروے فرمایا پترا کربلا دے ٹیلے تے چڑھ جا اج محمد والی اذان سنا دے اج نانا والی اذان سنا دے مسلمان بھائیوں جناب علی اکبر حضرات جملے ضائع نہ کرے آ رہے میرے امام دا شہزادہ ہے 18 سال دا کڑیل نوجوان جناب علی اکبر نے اذان شروع کی دی ہے اللہ اکبر اللہ اکبر بابا جی کربلا دی ہماما وچ اذان دی آواز گونج رہی ہے جناب زینب دیاں اکھاں میں ہو گئیاں نے جناب شہربانوں پیاں روندیاں نے جناب ام لیلا پیاں روندیاں نے جناب ام کلثوم پیاں روندیاں نے ہوئے اج حسین دا بچڑا اذان پیا پڑھدا ہے اے انہاں دی اذان آخری ہے حسین دی جماعت نال نماز آخری ہے بابا جی میرے امام مسلح تے آئے نے میرے امام نے نماز ادا فرمائی ہے پیچھے علی اکبر موجود ہے پیچھے جناب قاسم موجود نے پیچھے انہوں محمد کھڑے نے پیچھے جناب وہاب بن قلبی کھڑے نے پیچھے حبیب ابن مظاہر کھڑے نے پیچھے عمر بن علی کھڑے نے پیچھے عثمان بن علی کھڑے نے پیچھے ابو بکر بن علی کھڑے نے سارے صحابہ حسین دے سارے صحابہ پیچھے کھڑے نے میرے امام نے فجر دی نماز ادا فرمائی ہے فرمایا جاؤ خیمے اندر چلے جاؤ جڑی جڑی عبادت کرنی جے کر لے آ رہے اج کربلا تے حسین دا آخری ویلا جے اج آخری دیاڑا جے اج دی شام حسین نے نہیں ویکھنی کربلا 10ویں محرم آ گئی ہے مسلمان بھائیو اکھاں دے اتھرو وگا کے جملے سن جایا رہے فرمایا عباس یا کہ حسین فرمایا ساریاں نو آکھو تیاری کر لے آ رہے ادھروں عمر ابن سعد آ گیا ہے آکھن لگا حسین رات گزر گئی ہے حسین 10 جنگ کرنی یا یزید دے ہاتھ بیعت کر لویں گا یزید دے ہاتھ تے بیعت دے دویں گا فرمایا کمینیاں دفاع ہو جا میں یزید دے ہاتھ بیعت نہیں کراں گا میں پلید دے ہاتھ بیعت نہیں کراں گا یزید پلید حسین پاکے
جی بابا جملے سماعت کر جایا دے اج حسینی آئے بیٹھے ہوں کربلا دی گل شروع ہو گئی جے کربلا دا مار کا شروع ہونے والا ہے میرے امام نے فرمایا دفاع ہو جا میں علی اکبر وار دیاں گا میں انہوں محمد دیاں جوڑیاں وار دیاں گا میں قاسم امیر وار دیاں گا عمر ابن سعد غصے نال واپس ہویا ہے آکھن لگا شمر حسین تس تو مس نہیں ہو رہا حسین آندا جنگ کرن نوں تیار ہاں اساں تے ماں دی گود وچ جنگ دی تیاری کیتی ہوئی ہے سانو نانا محمد نے جنگ دی تیاری سکھائی ہے ساڈے بابے دا نام مولا علی ہے ساڈے بابے نو شیر خدا آکھیا جاندا وے جڑا ہزار کفر دے کلا ہی باری ہوندا وے بابا جی جنگ شروع ہون دا ویلا ہویا ہے میرے امام نے ساریاں نو بلایا وے ہجے چند لمحے جنگ شروع ہون دے بننے نے بابا جی جناب حر فرماندے نے لوگوں میری اکھ لگ گئی ہے میں خواب دے اندر منظر پہ وینا اے فوجاں پیاں دوڑ دیاں نے ایک پاسے عمر ابن سعد دی فوج ہے ایک پاسے حسین علمدار دے ویر عباس دی فوج ہے ایک پاسے حسینی بیٹھے ہوئے نے ایک پاسے یزیدی بیٹھے ہوئے نے جناب ہورے آندے نے خواب دے اندر منظر پہ وینا وا میں وینا وا جدھر یزیدی نے جدھر پلید نے ادھر جہنم دی اگ لگ گئی ہے ادھر جہنم دے شولے بے برس دے نے ادھر جہنم دیاں اگاں پیاں بل دیاں نے آندا میں خواب دے اندر منظر ویکھ رہا وا میرا امام تخت بیٹھا ہویا ہے اے سارے جان سارے جنتی ہواواں اندر سیراں پہ کر دے نے اینی گل کیتی اکھ کھل گئی ہے جناب حر نے پتر نو بلایا ہے اکھ لگا شہزادیا میں اللہ دا شکر ادا کرنا وا شہزادیا یزیدی جھوٹے نہیں میرا حسین سچائی شہزادیا یزیدی پلید نے حسین پا گئے ہدے بابے دا نا علیہ ہدی ماں دا نا جناب بطول ہدا دانا محمد عربیہ جدا کلمہ پڑھ کے اسی مسلمان ہویا بابا جی جناب حر نے گھوڑا دوڑایا وے میرے امام دے خیمے دے سامنے آ گیا ہے رون والے اللہ تیرے اتھرو قبول کرے ہے میرے امام دے دکھ وچ اتھرو بگان والیا جناب حر میرے امام دے خیمے دے سامنے آئے نے میرے امام دے خیمے دے سامنے آ گئے سیال کوٹ وچ بہ کے روندے پے ہو تانوں جناب زینب پیاں ویندیاں نے تانوں جناب حسین پہ ویندے نے تانوں جناب محمد پہ ویندے نے اج میرے پتراں دے غم وچ کیڑا رو رہا وے اج کدے اتھرو یارے نے اج کدا دل غمگین ہو رہا ہے اج کدیاں اکھاں پیاں آنسو وگاندیاں نے جناب حر نے ہاتھ جوڑے نے عرض کیتی امام حسین بننے آیا ہے میرے امام قرآن دی تلاوت فرما رہے نے بابا جی جناب حر نے روئے نے عرض کیتی آقا حسین خدا دا واسطہ جے ایک واری بننے آیا آقا حسین میں سنیا جے تھوڑی ماں سخیاں دی سردار ہے آقا حسین توڑا بابا علی سخی ہے آقا حسین توڑا نانا معافیاں دین والا ہے آقا حسین بننے آیا جے آقا حسین توڑا مجرم آیا جے آقا حسین توڑا مجرم آیا جے میرے امام خیمے جو بننے آئے نے جناب حر نے پیرانوں ہاتھ لا لے نے عرض کیتی آقا حسین خدا دا واسطہ جے معافی دے دے یار آقا حسین توڑا رستہ ڈکن والا میں ماں آقا حسین توڑے خیمے لان والا میں ماں آقا حسین تسی کوفے چلے جاندے حج کربلا دی جنگ نہ جھڑ دی حج توڑے بچیاں دے پانی بند نہ ہوندا حج علی اصغر کدی پیاسا نہ ترپدا حج جناب والا توڑا علی اکبر کدی شہید نہ ہوندا آقا حسین مجرم میں آقا حسین توڑا قصوروار میں خدا دا واسطہ جے معاف کرے یار بابا جی میرے امام نے ہورنوں سینے لا لیا فرمایا کیوں رونا ہے ہندا کیڑا منہ توڑی مان وکھاواں گا کیڑا چہرہ لے کے توڑے نانے دی کچہری وچ جاواں گا جے نبی نے پوچھ لیا ہور ہے میرے پتر دا رستہ کیوں ڈکے آئی ہے میرے امام دے پانی بند کیوں ہون دیتا آئی بابا جی 10ویں محرم دی صبح ہو گئی ہے جناب حر پہ آ کے روندے نے آندے نے آقا حسین معاف کر چھڑے آرے میرے امام نے فرمایا جا حر میں تنوں معاف کیتا ہے گونگے دی جامعہ مسجد وچ بہ کے رون آلے جناب حر نے معافی دیتی ہے جناب حر نو معافی مل گئی ہے بابا جی گوڑا دوڑایا ہے اپنے پتر نو سلام آکھے آئے فرمایا
آقا حسین ہن میں پاک ہو گیا ہاں ہن میں صاف ہو گیا ہاں آقا جی مینوں جان دیاں اجازتاں دے آرے آقا جی تواڈے نانے دے دین تو ہر قربان ہونا چاہندا ہے اج ہر شہادت دینا چاہندا ہوے حضرات جملے سماعت کر جایا رے انج حسینی دا گھوڑا دوڑیا آوے جناب حر دا گھوڑا کربلا دی سرزمین تے پیا دوڑدا آوے بابا جی کربلا دا نقشہ بدل گیا آوے اج دوڑا تم گئیاں نے شمر کہن لگا اینو ویکھو اون والا کون ہے عمر ابن سعد کہن لگا اے تے حر لگدا وے اے تے ساڈا ہی سپاہی لگدا وے اے تے ساڈا ہی ساتھی لگدا وے شمر آکھیا کوئی تیر نہ چلایا جے کوئی بابا جی کمان وچ تیر نہ پایا جے کوئی نیزہ نہ ماریا جے اے تے ساڈا ہی بندہ وے اے تے ساڈا ہی سپاہی لگدا وے کربلا دے ذکر وچ بہن آلیو اے دور دراز تو حسین دا ذکر سنن والے ہو اللہ دی قسم اکھاں نم ہو جاندیاں نے بابا جی سارے نے تیر پیچھے کر لے نے شمر اگے آیا ہے اگے آ کے آکھن لگا ہر کدھر آیا میں ساڈی فوج نو چھڈ کے میدان وچ کیوں آ گیا ہے اور تیرا دماغ ٹھیک ہے اور آکھن لگا او دنیا دیا کتیا پیچھے ہو جا اوے دنیا دیا پلیتا پیچھے ہو جا اوے دنیا دیا لالچیا پیچھے ہو جا آکھن لگا شمر ہور نو آکھن لگا تو ساڈا ہے انہیں آکھیا کمینیا اج تو بعد میرا نام اپنی زبان تے لے کے نہ آویں اپنی زبان تے ہور دا نام نہ لے کے آویں انہیں آکھیا ہور ہوش کر اپنی ہوش ٹھکانے کر کی پیایا نہ ہے جناب ہور نے تلوار اٹھائی ہے فرمایا او یزیدیو پہلا میں تواڈا ساں ہن میں علی دے پتر داواں ہن میں حسین داواں ہن میں علی دے پتر شہزادے حسین داواں بابا جی شمر آکھن لگا مر جائیں گا مک جائیں گا قتل ہو جائیں گا جناب حر نے فرمایا او شمرا اگر تیرے قافلے وچوں کسے ماں دا دودھ پیتا آویں اج حر دا مقابلہ کرے میں بھی شیر دا پتر ہاں میں بھی جنگجو دا شہزادہ ہاں اج کربلا دا منظر دسے گا اج حسین تو حر کیویں قربان ہویا ہوے اج حسین تو جناب حر کیویں شہادت دے رہے نے بابا جی جیڑا سپاہی ہوندا ہوے حسین دے جان نثار دی تلوار اٹھ دی ہے واصل جہنم پہ آئے ہوندا ہوے جیڑا یزیدی آ رہا واصل جہنم ہو رہا وے شمر ہور دے کول آیا وے آندا ہجے بھی ویلا ہی پیچھا مڑ جا ہجے بھی ویلا ہے میں تینوں حکومت لے دیاں گا میں تینوں ابن زیاد کولوں پیسے لے دیاں گا میں تینوں مال لے دیاں گا جڑے شہر دی حکومت آکھیں گا میں تیرے نام کروا دیاں گا فرمایا کمینیاں پیچھا ہو جاؤ تانوں حکومت مبارک ہوے مینوں حسین دی جنت مبارک ہوے ہائے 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 سارے بولے ایک بار شان حسین باہر والے بھی بولو شان حسین فرمایا جاؤ دنیا دے کتے ہو تانوں تہاڈی حکومت مبارک ہوے مینوں علی دا پتر مبارک ہوے یہ تے فیصلے مرن تو بعد ہونے نے نا کیڑا ٹھیک سی جناب حر تے بابا جی تیراں تے تلواراں دی بارش ہوئی رب کعبہ دی عزت دی قسم بابا جملے سماعت کر جایا جے جناب حر دی شہادت ہوئی نا تے شہادت تو پہلا آپ نے حسین نو آخری سلام کیتا آئے ہائے ہائے اوے عاشقو اللہ توڑیاں اکھاں نم قبول فرمائے میرے امام دے غم وچ رونا نبی دی سنت ہے میں پچھلے جمعے حدیث پڑھی سی تے جڑا نہیں روندا جڑا آندا مینوں رون نہیں ہوندا اپنی قسمت ویکھے کہ میں کیوں نہیں رو رہا میری اکھ وچ اتھرو کیوں نہیں تیرے پتر دے پیٹ وچ درد ہو جائے تے تو ساری رات جھولی چ پا کے روندا رہنا کیوں او دے نال تینوں پیار ہے تے جنہاں نوں حسین نال پیار ہوے روندے ہوئی جے میری گل سٹ نہ پایا جے پیو نوں پتر نال پیار ہوے تے نہیں روندے ڈاکٹر دے سامنے آتے بنتے ہیں میرے پتر نوں بچا لو جی میری دھی نوں بچا لو کیوں او دا محبت تیرے دل وچ تے تینوں حسین نہ روائے تینوں کربلا دے ظلم و ستم اے کلمہ گو مسلماناں نے مولا علی دی اولاد نوں ذبح کر چھڑیا حضرت حر دی شہادت تو پہلا آپ نے آخری سلام کیتا عرض کیتی آقا حسین راضی ہو میرے امام نے سلام دا جواب دیتا فرمایا حر تیرے تے حسین ایتھے بھی راضی ہے تیرے تے حسین اوتھے بھی راضی ہے آئے ہائے ہائے ان جملے سماعت فرمائے دے بابا جی رب کعبہ دی عزت دی قسم کیڑی وڈی گل ہے کربلا تے شہید ہوئے جناب حر
اج ممبر تے ذکر ہو رہا کہ نہیں ہو رہا نا ذکر؟ کیوں؟ یہ حسین پاک دے نال سن. تے کئی واری انج ہوندا پاک جڑے ہوندے نے نا پاک جڑے پاک ہوندے نے رب کعبہ دی قسم جملے سنیو او گندیاں نو روڑی تو بھی چک کے پاک کر چھڑ دے نے. ویکھو نا گند وچوں کڈیا نا جناب ہور نو گند وچوں کڈ کے پاک کیتا تے صاف کیتا. کسے نے میرے امام نو پوچھیا کہ حسین پاک لجپال تہاڈی اللہ نے مدد کیوں نہیں کی تھی؟ اے جملے سنیا جی تھوڑے سامنے بچے ذبح ہو گئے. حضرت امام زین العابدین نو پوچھیا کہ اللہ تھوڑی مدد واسطے کیوں نہیں آیا اگر تسی حق تے سچ ہو تسی بچے کیوں نہیں؟ آپ نے فرمایا اوتھے امتحان سی. اوتھے کربلا دا مارکا کربلا دا واقعہ امام علی مقام تے امتحان سی. ایتھے میاں محمد بخش رومی کشمیر دے دربار تو میں نقشہ نہ پیش کراں ایک واری گج کے بولیا جے سبحان اللہ. تو میاں صاحب نے ایسا نقشہ پیش کیتا جڑا امام علی مقام دے بابا جی پوری زندگی تے سچ تے حق ثابت ہوندا ہے. امام علی مقام دے بچیاں تے حق تے ثابت ہوندا ہے. تے میاں محمد بخش رحمت اللہ علیہ رومی کشمیر رحمت اللہ علیہ نے قلم اٹھائی ہے. تے میاں صاحب فرماندے نے طاقت ہوندیاں ہوئے زور نہیں لایا طاقت ہوندیاں بابا جی طاقت ہوندیاں ہے زور نہیں لایا تے بیٹھے من رضائی تے دنیا تو ہے پیاس ٹر گئے صوفی جی دنیا تو ہے پیاس ٹر گئے تے دین دنی دے سائیں بابا جی کربلا دے شہید یکے بعد دیگرے شاہتاں شروع ہویاں نے. کتلے واہ بن قلبی جا رہے ہیں کتلے امام علی مقام دے جان سار جا رہے ہیں. حضرات واری چل دیاں اس شہزادے دی آ گئی ہے جس شہزادے دی شکل میرے نبی نال مل دی ہے. بابا جی واری جناب علی اکبر دی آ گئی. واری میرے امام دے 18 سال دے نوجوان دی آ گئی. اج میں آخری شہادت پڑھاں گا اگلے جمعے اس تو بعد شہادتاں دے بعد دیگرے سناواں. جناب علی اکبر ویکھے آوے حج یزیدی میرے بابے نو للکا رہے نے. حج کتلے شمر پہ آندا حسین بنے آ حج کتلے میرا عمر ابن سعد پہ آندا وے حسین بنے آ جا حسین بنے آ جا. اگر حسین حق دے میں جنگ دے وچ آ رہا. جناب علی اکبر اپنے بابا دے خیمے دے سامنے آئے نے. حضرات جملے سماعت کر جایا نے. جناب علی اکبر نے ہاتھ جوڑے نے عرض کی تھی بابا حسین مینوں جان دیاں اجازتاں دے دیا رے. آقا حسین میں جانا چاہنا ہوں. میرے امام نے 18 سال دے بچے نو سینے لایا ہے. فرمایا وے علی اکبر تو باپ دی کنڈ دا سہارا ہے وے شہزادیا تیرے وچ مینوں نانے دی تصویر نظر آندی ہے تیرے وچ مینوں بابا مدینے والے دی تصویر نظر آندی جا. وے علی اکبر نہ جاویں وے علی اکبر کربلا نہ جاویں. علی اکبر تو بابے دی اکھ دا تارا وے علی اکبر تو بابے دے دل دا چین. جناب علی اکبر نے بابے دے پیر پھڑ لینے. علی اکبر نے آکھیا آقا حسین جے اج پتر نہ گیا اے لوکی آکھن گے حسین نے بانجے قربان کرا دیتے نے حسین نے بتیجے قربان کرائے نے حسین نے پتر کربلا نہیں جان دیتا. حسین نے علی اکبر نو سنبھال لیا ہے. آقا حسین میں انج نہیں کراں گا. بابا حسین اجازتاں دے دیا نے. میرے امام نال پیار کرنا لیو. میرے امام نے فرمایا وے علی اکبر وے پترا جا پھوپھو کولے اجازتاں لے آ. وے علی اکبر تنوں ماں بن کے پالے آئے. وے علی اکبر تنوں ماں والا پیار دیتا ہے. وے شہزادیا جا چلا جا رب کعبہ دی قسم جملے رلا دیں دے. جناب علی اکبر پھوپھو دے خیمے دے سامنے گئے نے. عرض کی دی پھوپھو اماں علی اکبر آیا رے پھوپھو اماں علی اکبر آیا رے. جناب زینب بابا جی دوڑ کے بننے آیا نے.
جناب زینب نے اپنے بھتیجے دا چہرہ چم لیا ہے اج بھی پھپھیاں نو بڑے چاء ہوندے جے اج بھی پتراں دی اولاد ہوے اللہ دی قسم پورے پنڈ وچ پھپھیاں مٹھیاں وندیاں نے آندیاں نے میرے پتر نو میرے ویر نو اللہ نے رنگ لائے نے میرے ویر نو اللہ نے پتر عطا کیتا ہے اے مسلمان بھائیوں مینوں ایمانداری نہ دس چھڑیا رے اج پھپھیاں بھتیجیاں نو نواندیاں نے اج چاواں نال کپڑے پاندیاں نے فرمایا وے علی اکبرا میں پھپھی نہیں میں ماں بن کے سنبھالیا ہے ساری زندگی پھپھو دے ویڑے رہیا میں ساری زندگی پھپھو دے گود وچ کھیڈدا رہیا میں عرض کیتی پھپھو اماں تاں تے میں اجازت ماں کولوں لین نہیں گیا پھپھو اماں تواڈے کولوں آیا واں اللہ تواڈے اتھرو قبول کرے رون والےو جناب زینب بیاں روندیاں نے رو کے علی اکبر نو سینے لایا ہوئے سینے لا کے فرمایا وے وفادار بھتیجیا بولت سہی وے وفادار بھتیجیا بولت سہی میں چملا زلف زنجیر تیری وے وفادار بھتیجیا بولت سہی پھپھو میں کچھ نہیں کہندا وے شہزادیا منگ کی لینائی وے پھپھو دیے جانے تیری پھپھو آزر وفادار بھتیجیا بولت سہی اوے اللہ دی قسم جملے سن جایا جے اے رون والیو اللہ تیرے اتھرو قبول کرے جناب زینب نے علی اکبر نو سینے لایا سینے لا کے فرمایا وے وفادار بھتیجیا بولت سہی میں چملا زلف زنجیر تیری اے مینوں اپنے بچے نہیں یاد رہنے اوے لوگو مینوں اپنے بچے مینوں یونو محمد نہیں یاد رہنے مینوں اپنے بچے نہیں یاد رہنے وے وفادار بھتیجیا اج پھپھو دے دروازے دے کیویں آیا ہے وے اج پھپھو مجبور بیٹھی آ وے علی اکبرا اج کچھ سوال نہ کری اج کچھ پھپھو کولو نہ منگی وفادار بھتیجیا بولت سہی ہے میں زلف تزیر چملا مینوں بچے اپنے اللہ دی قسم رون والیا ہے مینوں اپنے بچے نہیں یاد رہنے اکبر نہیں بھلنی تصویر تیری مینوں اپنے بچڑے نہیں یاد رہنے مینوں اپنے بچڑے نہیں یاد رہنے نہیں بھلنی اکبر تصویر تیری اے وفادار بھتیجیا اج پھپھو کربلا آ گئی وے شہزادیا تیرے لتھے کپڑے میں یون پواندی رہی ہاں تیرے جھوٹے کپڑے میں محمد نو پواندی رہی ہاں اے میری جانے میں پترا نالو ود تینوں پیار کیتا ہے میں تینوں کدی ماں دے ویڑے نہیں سی جان دیتا علی اکبر نو پتا ہے میری ماں پھپھو زینب ہے میرے کپڑے چینج کرن والی میری پھپھو وے مینوں پیار دین والی میری اماں پھپھو جان عرض کیتی ام پھپھو جان اجازت دے دے یار میرے امام علی مقام دے دکھ وچ آنسو بگان والیا تیرے ایک ایک اتھرو دی قیمت مزانے عمل تے رکھی جانی تیرے اتھرو قبر وچ کم آ جانے نہیں تیرا رونا قیامت والے دن تیرے سامنے آ جانا میرے امام نال پیار کرن والےو جناب زینب نے علی اکبر نو سینے لا لیا فرمایا وے شہزادیاں جانا چاہنا میں لکھ واری جا وے شہزادیاں لکھ واری جا وے میں تنوں نہیں روک دی میرے امام دا پتر سوار ہویا وے جناب زینب نے پگڑی سجائی ہے آج اپنے بھتیجے نا مسلمان بھائیو جملے سن جایا جے آج دولہ بنا کے زینب سامنے کھلو گئیاں نے اندیاں نے وے ویر حسین وے میرا 18 سال دا علی اکبر کڈا سونا پیا لگدا ہے
میرا علی اکبر کیڈا سونا پیا لگدا ہے میرے امام دا شہزادہ گھوڑے تے سوار ہویا رے فرمایا لے ابو میرا آخری سلام لے آ رے لے پھپھو زینب میرا آخری سلام لے آ رے جناب علی اکبر نے گھوڑا دوڑاں لگے نے بابا جی گھوڑا اپنے پیراں تے جم کے کھڑا ہو گیا پیراں تے جم کے کھلوتا ہویا جے جناب علی اکبر نے نظر ماری ہے اوے رون لیا 6 سال دی سکینہ ہاتھ بن کے آندیا وے ویرا ساریاں نو مل کے چلاویں وے ویرا سگرا مدینے بھی روندیا جے اج سگرا آوندی تینوں کدی سوار نہ آن دیندے اے شالا مرن نویر کسے دے شالا مرن نویر کسے دے تے نہان نمانیاں پینا شالا مرن اے شالا مرن نویر کسے دے تے نہ ہون نمانیاں پینا اوے بین پنڈ آوے دنیا نو پتہ لگ جاندا ہے اج مرن والے دی بین آ گئی جے اج پردیسن بھی آندی جے شالا مرن نویر کسے دے تے نہ ہون نمانیاں پینا جس بین دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا جناب سکینہ نے ہاتھ جوڑے نے عرض کی تھی ویرا بغیر ملیوں دور جلائیں ویرا سگرا بڑی دورے پردیسن بڑی دورے شالا کوئی مسافر نہ تھی وے تے ککھ جنا تھی بارے شالا کوئی مسافر نہ تھی وے تے ککھ جنا تھی بارے اوے کربلا دے ذکر وچ رون آلیو میرے امام علی مقام دے شہزادے دی سواری تیار ہوئی گئے جناب سکینہ نے آکھیا ویرا ذرا سر تھلے کر لے میں جاندی وری بوسا دے لاں وے علی اکبر ویر جاندی وری پیار کر جا حضرات جملے سماعت کر جایا دے وے رون آلیا اج تو اپنی اولاد دے دکھ وچ نہیں رو رہا اج اپنے پتران دے دکھ وچ نہیں رو رہا اے ذکر ہی ایسا ہے ایمان والے بندے دے اتھر آ جاندے نے اے مومن بندے دیاں اکھاں میں ہو جاندیاں نے اللہ دی قسم جملے رلا دیندے دے جناب علی اکبر نے چہرہ تھلے کیتا رے جناب سکینہ نے پہلا بوسا ویر دی پیشانی تے دیتا ہے دوسرا بوسا علی اکبر دی گردن تے دیتا ہے جناب علی اکبر رو کے آندے نی سکینہ اے 2 بوسے کیوں دیتے نی عرض کیتی ویرا ایک بوسا سکینہ دائے ایک بوسا میری بچھڑی سگرا دائے ایک بوسا میری سگرا دائے ایک بوسا مدینے وچ رون والی دائے اللہ دی قسم جملے سماعت کر جایا رے میرے امام نے سارے انو سلام آکھے آئے امام علی اکبر دا گوڑا دوڑے آوے مسلمان بھائیوں جملے سن جایا رے شعر آکھن لگائے ہون والے کون فرمایا دنیا دیا کتیا منو جان میں کون دنیا دیو لہن دیو منو جانو میں کون میں حسین دا بڑا شہزادہ آیا رے میں حسین دا کڑیل جوان آیا رے 18 سال دا علی اکبر آیا رے بابا جی جملے سمجھ کرے آ رے ایک یزیدی کمان وچ تیر پا گئے علی اکبر نو نشانہ بنا کے جلان لگائے اچانک دے ہتھوں تیر کمان چھٹ جاندہ دے شمر آکھن لگا ڈر گیا میں آندہ نا میں ڈریا کوئی نہیں وہ منو انج لگا جے ہے جمیں مدینے والا محمد آ گیا جے جمیں نبیاں دا سردار آیا جے جمیں کل نبیاں دا امام آیا جے وہ ایدی خوب شکل امامے نال مل دیئے میرے محمد نال مل دیئے
اللہ دے رسول نال مل دی جے اینو نہ ماریا جے اے مدینے والے آقا ناراض ہو جان گے جنہ دا کلمہ پڑھیا جے محمد رس جان گے اللہ دی قسم میرے نبی دی تصویر گئی جے اے کل نبیاں دے سردار دی تصویر گئی جے علی اکبر دا گھوڑا پیا دوڑ داوے 10 بندے سامنے آئے نے حسین دا شیر پیا لڑدا وے اج بہادر جوان پیا لڑدا وے اج امام حسین دا شہزادہ پیا لڑدا وے انجی لگدا ہے جویں علی آ گیا ہے علی کا گھر بھی کیا کر ہے اوے لوگو علی کا گھر بھی کیا کر ہے جس گھر کا بچہ بچہ علی کا گھر بھی کیا کر ہے ایتھے گولیاں چل دیاں یون سکے ویر کنڈیاں لا کے اندر وڑ جاندے نے سکے چاچے دروازے بند کر لیندے نے سکے بیلی دکاناں چ وڑ جاندے نے آندے نے گولی دا سامنا کون کرے آندے نے گولی دے سامنے کون ہوے گا میں کیا واہ حسین تیرے بچیاں تو سلطانی کائنات دی عزت وار چھڈے جنہ بابا نو اگے نہیں آن دیتا جڑا علی اکبر ایتھے میں پتر نس دے ویکھے نے ایتے پیو نو اگے کر کے پتر گلیاں وچ نس دے ویکھے نے اللہ دی قسم اٹھا کے آندا جے اے خون رسول اے نسل بطول نس نہیں سکدے اے دوڑ نہیں سکدے انہاں دیاں رگاں وچ شیر خدا دا خون جاری پیا ہوندا ہے علی کا گھر بھی کیا گھر ہے اوے مسلمانوں علی کا گھر بھی کیا گھر ہے جس گھر کا بچہ بچہ ارے جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے بابا جی سجیوں تیران دیاں بارشاں ہویاں نے کھبیوں تیران دیاں بارشاں ہو رہیاں نے جناب مصطفیٰ دے نواسیاں دے ذکر میں چراؤن آلیا سجیوں تیر آ رہے نے ایک ظلم دا بابا جی نیزہ اٹھے آئے اس نیزے دے 3 منہ نے وہ نیزہ میرے امام دے شہزادے علی اکبر دے سینے وچ پہ وسط ہو گیا ہے جناب علی اکبر گھوڑے تو کربلا دی زمین تے آئے نے رو کے آکھیا ادرکنی یا ابا حسین ادرکنی یا ابا حسین بابا حسین آ جایا رے بابا حسین علی اکبر نو بچا لیا رے علی اکبر زمین تے آ گیا رے حضرات جملے سماعت کر جایا رے اوے ذکر حسین وچ غمگین ہونا لیا حضرات جملے ضائع نہ کر جایا رے میرے امام دی دوڑ لگ گئی ہے ادھروں زینب بھی روندی ہے ادھروں ام کلثوم پیاں روندیاں نے میرے امام دوڑی جا رہے نے حضرات جملے سماعت کریا رے میرے امام نے نلین اتارے ہوئے نے میرے امام نے علی اکبر دا سر لے کے اپنی گود وچ 18 سال دا پتر ٹر چلا جے اج حسین دی کھنڈ دا سہارا ٹر چلا رے اج نانے دی تصویر والا شہزادہ ٹر چلا رے میرے امام نے فرمایا علی اکبر وے شہزادیا گھبراوینا تیرا بابا حسین آ گیا وے میری یہ جانے گھبرائینا تیرا ابا آ گیا اج حسین تیرے سر تے آ گیا وے بابا جی جملے سماعت کریا رے میرے امام نے نیزے نو ہاتھ پایا ہے مسلمان بھائیو جملے نو رلاندے رے نیزے نو ہاتھ پا کے میرے امام نے چکیا رے جناب علی اکبر دا جسم تڑپ گیا ہے فرمایا بابا اے نیزہ انج تیرے پتر دے سینے وچوں نہیں باہر آنا بابا جملے سماعت کر جایا رے اللہ دی قسم جملے رلا دیں دینے میرے امام نے فرمایا علی اکبر حکم فرما عرض کی دی بابا میری عرض ہے اے نیزہ میرے سینے وچوں کٹ دیا جے اے بابا انج نہیں نکلنا میرے بابا حسین فرما دینے اے علی اکبر بول کیویں نکلے گا عرض کی دی بابا اپنا گوڈا میرے سینے تے رکھ لے اپنا گوڈا میرے سینے تے رکھ لے مسلمان بھائیوں جملے سماعت کر جایا رے
جدوں حسین نے جوان علی اکبر دے سینے تے گوڈا رکھے آئے میرے امام دیاں اکھاں وچ اتھروں جاری ہو گئے علی اکبر آندے نے بابا گھبرائی نہ لکھاں علی اکبر آن میں تیرے دوار چھڈاں تو میرا باپ لگنا میں تو میرا ابو لگنا میں حضرات جملے سماعت کر جایا رہے جناب علی اکبر شہزادے نے پوچھیا بابا کیوں روئے ہو فرمایا پترا منو دادا ابراہیم یاد آ گیا ہے جی میں دادا ابراہیم نے اسماعیل دے کانڈ تے گوڈا رکھ کے چھری چلائیا ہے علی اکبر آئیو تھے چھری نہیں چلی حضرات توجہ فرما جایا جے وے شہزادیا اوتھے چھری نہیں چلی اللہ دی قسم جملے توجہ نہ سماعت کر جایا رے وے شہزادیا ایتھے کھنجر چل گئے نے ایتھے نیزے چل گئے نے اللہ دی قسم جملے رولان دے میرے امام نے آکھے آئے وے جنہیں علی اکبر دی زیارت کرنی ہے آ جاؤ پتر دیاں اکھاں بند پیاں ہوندیاں جے علی اکبر دیاں اکھاں بند پیاں ہوندیاں نے آخری سلام بابے نو آکھے آئے فرمایا بابا لے سلام ہوئے ایتھے ہی حسین دی گود وچ علی اکبر دی اکھ بند ہو گئی انا للہ و انا الیہ راجعون آج حسین دا 18 سالہ جوان شہید ہویا ہے آج حسین پاک دا او شہزادہ شہید ہویا کربلا دی سرزمین دو سنن آلیا تے باپ نے پھر بھی صبر کی تھا یا اللہ تو راضی ہیں اللہ فرمایا میں راضی ہیں ایتھے میرا دل کردہ ہے میں او شیر ساری دنیا نو سناواں کہ پوری دنیا چوم کے آکھے کہ علی دیاں پتران دا ساڑے تے احسان ہے